میرے آقا مدنی سرکار نے فرمایا اے چار کام تسی کرنے نے۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا افش السلام، سلام نو عام کرنا، اطعم الطعام، بھکھیاں نو کھانا کھلانا، وصل الارحام، رشتیاں نو ملانا، وصلو باللیل والناس نیام، جدو رات نو لوگ سو جاندے نے اس ویلے اٹھ کے اللہ دے حضور نمازاں پڑھنا، تدخل الجنت بالسلام، تسی سارے سلامتی دے نال، امن دے نال، بغیر کسے قسم دے خوف اور خطرے تو اللہ دی جنت اندر داخل ہو جاؤ۔ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما۔ اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا۔ اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه۔ بسم الله الرحمن الرحيم۔ واتقوا الله الذي تساءلون به والأرحام۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: والذين يصلون ما أمر الله به أن يوصل۔ روزدار نو کل بخشانا، قرآن تے روزے نے، روزدار نو کل بخشانا، قرآن تے روزے نے، سونے رب نو کل ہے منانا، قرآن تے روزے نے، سونے رب نو کل ہے منانا، قرآن تے روزے نے۔
دن روزے دے اہتمام کیتے راتی رج رج یار قیام کیتے راتی رج رج یار قیام کیتے سایہ رحمت دا بن جانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے دعا کرنیا کل سفارش نے اللہ دینیا کر نوازش نے اللہ دینیا کر نوازش نے ساڈا بن وکیل خجانہ ایک دفعہ بولو سبحان اللہ اللہ دی عدالت اندر ساڈا بن وکیل خجانہ قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے جڑا ماہر بالقرآن سی سونا رب اس دا میزبانوں سی سونا رب اس دا میزبانوں سی ہے پروٹوکول عطانا قرآن تے روزے نے سونے رب نو کل ہے منانا قرآن تے روزے نے تے آخری جملہ بڑی محبت پیار والا توجہ دینا سماعت فرمانا تیرے انج دے یار استقبال و سن نہ جگ نو خواب خیال و سن نہ جگ نو خواب خیال و سن تینو تم گیا نال سجانا تینو تم گیا نال سجانا قرآن تے روزے نے سونے رب نو کل ہے منانا قرآن تے روزے نے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات بابرکت واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر فعال لما یرید علی کل شیء قدیر ساری کائنات نو بنانے والا نظام کائنات نو چلانے والا بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام سید البشر سید الرسل کونین دی تاجدار مدنی سرکار جناب محمد الرسول اللہ نبی دا سونا نام بار بار میری گفتگو دے اندر آئے گا انشاءاللہ میں بھی انشاءاللہ درود پاک پڑھاں گا تسی بھی پڑھو گے نا انشاءاللہ حضور دا نام سن کے اگر درود نہیں پڑھنا تے ایتھے بین دا کوئی فائدہ نہیں دا میرے نبی دا نام آئے تے سارے ذرا پیار دے نال اپنی زبان نو حرکت دے کے بلند آواز دے نال درود پاک پڑھنا ہے جاگ دے بیٹھے ہو نا سارے ایک دفعہ محبت نال بولو سبحان اللہ تاکہ مجمع دے اندر تھوڑی بہار آئے اس طرح ستا ستا مجمع ہوئے نا پھر بیان اندر بھی کوئی اتنا مزہ تے لطف نہیں ملدا اللہ پاک تہاڈی حاضری قبول فرمائے سارے ایک دفعہ پھر نا مسکرا کے بولو سبحان اللہ حضرات بڑے ہی بابرکت دن تے بڑیاں ہی بابرکت راتاں نے بڑے ہی خوش نصیب انسان خوش نصیب اللہ دے بندے نے جڑے انہاں کڑیاں دے کولوں فائدہ اٹھا رہے ہیں اور بڑے ہی بد نصیب اور بدبخت انسان نے اس مہینے دے اندر انہاں راتاں دے اندر بھی رب دے نال صلح نہیں کر سکے اللہ نو نہیں منا سکے گناہاں دیاں معافیاں نہیں مانگ سکے
میں اپنی گفتگو دا آغاز کرن تو پہلے دعا کرانگا تسی دلو آمین بولنا ہے اللہ ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے اس مہینے دے اندر جنت دے دروازے کھول دیتے جاندے نے اور جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے اللہ پاک ہر دن تے ہر رات دے اندر بہت سارے لوگاں نو جہنم تو آزاد فرما دیندے نے اللہ اسی تیرے کو دعا کرنے ہیں گناہگار بیٹھے ہیں اللہ سانو ساریاں نو جہنم تو آزاد فرما کے جنت دا وارث اور مالک بنا دے سارے ایک دفعہ پھر بولو آمین اللہ جتنے اس پنڈ دے لوگ قبراں دے مہمان بن گئے آخرت دے اندر چلے گئے دنیا چھڑ کے چلے گئے کسے دا پائی کسے دا ویر کسے دی ماں کسے دا باپ کسے دا عزیز رشتہ دار مؤمنین موحدین توحید والے ایمان والے اللہ جتنے تیرے بندے سانو چھڑ کے چلے گئے نے اللہ سی دعا کرنے ہیں اللہ ساڑی آج دی حاضری دی برکت دے نال انہاں دیاں قبراں نو جنت دا بغیچہ بنا اسی بھی دنیا تو چلے جانا اللہ اسی اس بابرکت رات دے اندر رمضان المبارک دے اس مقدس مہینے دی 23ویں رات تاک رات دے اندر دعا کرنے ہیں اللہ اسی ہے تے بڑے گناہگار اللہ جدو موت آوے تے اس حال اندر موت دیویں کہ تو تھاڑے تے راضی ہوئی محبت نال بولو آمین یا اللہ کلمے والی موت نصیب فرمائی یا اللہ نماز والی رکوع والی سجدے والی ایمان والی شہادت والی موت نصیب فرمائی حضرات قرآن مجید فرقان حمید دے دو مختصر حصے تساں احباب دے سامنے تلاوت کیتے نے اللہ پاک نے بیان فرمایا ہے اللہ دے کولو ڈرو جس اللہ دا نام لے کے تسی ایک دوسرے دے کولو سوال کر دے اور دوسرے نمبر تے فرمایا رشتیاں دا خیال کرو کہاں دا خیال کرنا یار بولو گے تو پھر نا کہاں دا خیال کرنا بولو تھوڑا جنا نیند گوڑے میں نو بھی نیند آ رہی میں سفر کر کے آیا رات نو اسی بھی جاگ دے رہے ہیں کل بھی پرسوں میں میں الحمدللہ قرآن سنا رہے ہیں اپنے پینڈ ویچ تے محمدی صاحب نے کافی دیر پہلے دا وعدہ لیا ہے عبدالحمید محمدی صاحب دار التوحید اسلامک سٹی سینٹر والے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے قاری عبدالواحد صاحب دی محبت اللہ پاک قبول فرمائے تو اڈا مل بیٹھنا اللہ پاک قبول فرمائے میں انشاءاللہ تواڈے ذوق دے مطابق بیان کرانگا کیونکہ گفتگو ادوں ہی اچھی لگ دی جدوں دا اثر ہو رہا ہوئے ان دا فائدہ ہو رہا ہوئے میں دعا کرنا اللہ میری زبان تو ایسے جملے نکال دے کہ جڑے دلاں تے اثر کرن تے اسی عمل والے بن جائیے نیک بن جائیے اور ساڑی نیکی دے بدلے اندر اللہ پاک سانو جنت دا وارث بنا دے حضرات اللہ پاک نے فرمایا ہے اس اللہ دے کولو ڈر جاؤ جن دا نام لے کے تسی ایک دوسرے دے کولو مانگ دے ہو تے سوال کر دے ہو اور رشتیاں دا خیال کرو کہاں دا خیال کرنا ہے رشتے جڑے رشتے اللہ نے جوڑ دیتے نے نا جڑا نظام خاندان اللہ نے سانو عطا فرمایا ہے باپ ماں اولاد چاچے مامے پھپھیاں تائیاں اور بھتیجے بانجے اے سارا نظام اللہ پاک نے نظام شریعت اور نظام خاندان اللہ نے عطا فرمایا ہے اور صرف خونی رشتے نہیں اس تو ہٹ کے دوست بیلی یار سجن اور محلے والے پنڈ والے ہمسائے ان سارے دا خیال کرنا ہے ان سارے دے نال اپنے تعلق نو بحال رکھنا ہے بہت سارے لوگاں نے نا اس مہینے دے اندر اللہ دے نال تے صلح کر لئیے میرا حسن ظن نے بہت سارے لوگاں نے اللہ دے نال تے صلح کر لئیے لیکن اپنے رشتہ داراں دے نال اجے بھی صلح نہیں کیتی اپنے رشتہ داراں دے نال اجے بھی صلح کیتی نہیں رمضان آخر تے پہنچ گیا ہے تے میں آج ایہو ہی گل سمجھانی ہے میرے بھائی اسی انہاں لوگاں دے نال بھی صلح کر لئی صلہ رحمی دو لفظاں دا مرکب یہ جملہ ہے صلہ دا معنی ہے ملا دینا رحم دا معنی ہے رشتہ رشتیاں نو ملانا بڑا عظیم عمل ہے اور یاد رکھنا میں شروع دے اندر ہی گل عرض کراں اگر اسی ایک کام نہیں نہ کر دے دل وچ نفرتاں نے حسد قدورتاں نے اور دوریاں نے پھر ساڑیاں نمازاں بھی اللہ پاک نے قبول نہیں کر پھر سجدے پہ کے رویں گا بھی تے رب نو چنگا نہیں لگنا پہلے دل صاف کر پہلے راضی کر ماں نو تے باپ نو
ਭੈਣਾਂ ਤੇ ਭਾਈਆਂ ਨੂੰ, ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਮਾਫੀਆਂ ਮੰਗ। ਜ਼ੁਲਮ ਹੋ ਗਿਆ, ਜ਼ਿਆਦਤੀ ਹੋ ਗਈ, ਦਰ ਗੁਜ਼ਰ ਕਰ ਮਾਫ ਕਰ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੈਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾ ਦੇਵੇ। اللہ پاک تیرے گناہوں تے معافیاں دے کلم پھیر دے گا۔ حدیث پاک اندر آندہ ہے ایک صحابی آیا میرے آقا دے کول، آ کر کے عرض کردہ ہے سونیا کوئی ایسا عمل دسیا جے کہ جس عمل دی برکت، توجہ، جس عمل دی برکت دے نال اللہ پاک میں نو جنت دا داخلہ نصیب فرما دے۔ تسی بھی جانا ہے نا جنت وچ، تے ہر مسلمان دی یہ ہوئی خواہش ہے کہ دنیا جمیں بھی گزر دی بھی اللہ سونیا آخرت اندر عزت عطا فرمائی تے جنت دا داخلہ نصیب فرمائی۔ تے آ کر کے عرض کردہ سونیا جنت ملنی ہے، جنت کی میں ملے گی؟ کوئی عمل دسو میں عمل کراں اللہ میں نو جنت دا مالک بنا دے وے۔ حضور نے فرمایا تعبد اللہ ولا تشرک بہ شیئا، اللہ دی عبادت کر تے رب دے نال شرک کرنا، تو قیم الصلاۃ و تؤتی الزکاۃ، نماز پڑھیا کر تے زکات ادا کریا کر، وتصل الرحم تے رشتیاں نو ملایا کر۔ یہ کام تو کرے گا تے اللہ پاک تینو جنت دا وارث بنا دے گا۔ اسی زکات بھی دے دیتی، نماز بھی پڑھ لئی، توحید نو اپنا لیا، شرک تو اسی بیزاری دا اعلان کر دیتا، اور بڑی دلیری دینا لسی کیا کہ ہم اہل حدیث ہیں، ہم اہل توحید ہیں، ہم ہی حقیقی ایمان والے توحید والے، لیکن جب رشتوں کو ملانے کی باری آئی تو ہم بھی بڑے پیچھے پیچھے نظر آئے۔ نبی پاک نے فرمایا تصل الرحم، رشتیاں نو ملاؤ، پھر اللہ پاک کی کرے گا؟ جنت دا وارث بناوے گا۔ حضور نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیصل رحمہ، صحیح بخاری کے اندر روایت موجود، میرے آقا نے فرمایا جندہ رب تے ایمان ہے، جندہ آخرت تے ایمان ہے کہ اللہ دی عدالت لگے گی، اللہ دا ترازو لگے گا، عملہ نو تو لیا جاوے گا، برے عملہ والا جہنم دے اندر جاوے گا، چنگے عملہ والا جنت دے اندر جاوے گا، جندہ رب تے آخرت دے دن تے ایمان ہے، فَلْيَصِلْ رَحِمَهُ، اندہ حق باندھا ہے سب تو پہلے صلہ رحمی دا عمل اپنا۔ صلہ رحمی کرنے والا بندہ اصل دے اندر ایمان والا مومن بندہ ہے۔ کیوں جی؟ صلہ رحمی کرو گے انشاءاللہ، اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے۔ میں تا اس پنڈ چ پہلی باری آیا، میں حسن ظن، نبی پاک نے فرمایا حسن الظن من حسن العبادہ۔ کیوں جی کار صاحب؟ حسن ظن میں ایک عبادت ہے، ایک نیکی ہے، اچھا گمان کرنا چاہیے۔ میرا تے اچھا گمان ہے بھائی جان کہ اس پنڈ دے وچ لوگ آپس دے اندر پیار محبت دی زندگی گزار رہے ہوں گے، لیکن شیطان بڑا بے ایمان ہے، شیطان دشمن ہے، آپس دے اندر کوئی نفرتاں، کوئی دورتاں، کوئی دوریاں ڈال دیندا ہے، انہاں دوریاں نو پالنا نہیں۔ بس اے ہی گل کہہ کے جاواں گا، انہاں دوریاں نو پالنا نہیں، کیونکہ حضور نے فرمایا 3 دن تو زیادہ اگر تو ناراضگی رکھیں گا نا تو ایتھے جنیاں مرضی ٹکرا مارے اللہ نے تیری نماز بھی قبول نہیں کرنی۔ پھر سحریاں افطاریاں کدھر جان گیاں، پھر سارے دن دی بھوک تے پیاس کدھر جاوے گی؟ حضور فرماندے نے 3 دن تو زیادہ ناراضگی رکھنی، سارے بولو 3 دن تو زیادہ ناراضگی رکھنی۔ میں تقریر بھی شروع کرنا جڑی تسی سننا چاہ رہے ہو، پہلے گل سمجھانا چاہنا۔ ادھر دیکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہر سوموار تے ہر جمعرات نو ہر بندے دے عمل اللہ دے دربار اندر پیش کیتے جاندے۔ کتھے پیش کیتے جاندے؟ کسے دنیا دی عدالت اندر نہیں، اللہ دی عدالت اندر۔ ہر سوموار تے ہر جمعرات ہر انسان دے، ہر مرد اور عورت دے عمل اللہ دے فرشتے رب دے دربار اندر لے کے جاندے نے۔ میرے آقا مدنی سرکار نے نبوت والی سچی زبان تو ارشاد فرمایا، حضور فرماندے نے میرے صحابہ اللہ پاک مشرک بندے تو علاوہ، مشرک بندے سارے توحید والے بیٹھے ہونا الحمدللہ، مشرک بندے تو علاوہ ہر بندے دے صغیرہ گناہاں نو معاف فرما دیندا ہے، لیکن اللہ فرماندے نے اے میرے فرشتیو، اے جڑے دو بندے جڑے آپس وچ ناراض نے، جنی دیر تک صلح نہیں کر لیندے انہاں نو میں معاف کرنا ہی کوئی۔ اے ناراضگی ختم کر، ظلم تیرے کول ہویا یا اون دے کول ہویا ہے؟ حضور نے فرمایا چنگا ہو اے جڑا پہل کردا ہے صلح۔ اے نہ ویکھ برادری کی آکھے گی، محلے والے کی آکھن گے ناک نہیں رہندی، اے زید دے پیچھے نہ لگ، شیطان دے پیچھے نہ لگ، تو جھک جا، اللہ تینوں بلند کر دے۔
اللہ فرماندے نے ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک و بینہ عداوہ کانہ ولی حمیم. تو چنگا بن کے تا ویکھ, تو پہل کر کے تا ویکھ, تو جھک تے ویکھ. اللہ تہاڈیاں اے نفرتاں تے دشمنیاں ختم فرما کے محبتاں تے دوستیاں دے اندر تبدیل فرما دے. اللہ کو دعا ہے اللہ پاک سانو صلہ رحمی دا عمل اپنانے دی توفیق عطا فرمائے. اچھی بولو آمین. اللہ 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 میں قربان جاواں. حضرات دیوکار ذرا غور کرو, مدنی سرکار نال پیار کرنے والو, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک زہرانو, سیدات نساء اہل الجنہ ماننے والو, اے مسلمانو, رب ذوالجلال والاکرام دا قرآن اللہ فرماندے نے واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام, واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام. رب ذوالجلال والاکرام فرما دینے اوہ میرے بندے اللہ دے کولو ڈر جاؤ, جس اللہ دا نام لے کے تسی ایک دوسرے دے کولو مطالبے کر دیو, ایک دوسرے دے کولو سوال کر دیو. والارحام تے رشتیاں دا خیال کرو, صلہ رحمی دا عمل اپنا لو. میرے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرے نبی دا نام آوے محبت دے نال درود پاک پڑھنا. جب زبان پر محمد کا نام آ گیا, جب زبان پر محمد کا نام آ گیا, آسمان سے درود و سلام آ گیا. ہونٹ کھولے تو رحمت برسنے لگی, ہونٹ کھولے تو رحمت برسنے لگی. جب وہ بولے تو رب کا قرآن آ گیا. ذرا گج کے بولو سبحان اللہ. میرے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو, سیدنا عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے, میرے آقا مدنی سرکار مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ دے اندر پہنچے. اللہ اکبر, اللہ نوجوانوں, اللہ دی خاطر میرے نبی نے ہجرتاں کیتیاں, دین دی خاطر میرے نبی نے ہجرتاں کیتیاں. اللہ اکبر, اللہ قرآن دی خاطر میرے نبی نے ہجرتاں کیتیاں, اپنے رشتہ دارانو قربان کیتا, اپنے وطنو قربان کیتا, اپنی محبتاں نو قربان کیتا. میرے آقا مدنی سرکار ہجرت کر کے مکہ المکرمہ تو مدینہ منورہ دے اندر پہنچ گئے. میں اللہ کو دعا کرانگا مالکا جامعہ مسجد اقصی دے اندر آج جننے تیرے بندے آئے نے ساریانو مدینے دا مہمان بنا. مینو لئی نہ پھرو, مینو لئی, مدینے دی یاد اندر دو جملے, مینو لئی نہ پھرو اینا شہران دے وچ, دل لگدا نبی جی دے پیران دے وچ, دل لگدا نبی جی دے پیران دے وچ. مینو لئی نہ پھرو, مینو لئی نہ پھرو اینا شہران دے وچ, دل لگدا نبی جی دے پیران دے وچ. میں تے قال اللہ قال رسول منیا, شرک و بدعت والا بھوتے اپنے ہتھی بنیا. شار چھاڑ کے, شار چھاڑ کے میں حصہ لیا خیران دے وچ, دل لگدا نبی جی دے پیران دے وچ. مینو لئی نہ پھرو, مینو لئی نہ پھرو اینا شہران دے وچ, دل لگدا نبی جی دے پیران دے وچ. دل کردا میں روز دے
پاس ہوواں اس جنت تو کدے نہ اداس ہوواں ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے آقا فرماندے نے صحابیو رب ذوالجلال والاکرام نے میرے حجرہ پاک تو لگ کے امی عائشہ دے حجرہ پاک تو لگتے میرے منبر تک اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا دل کردا میں روز دے پاس ہوواں اس جنت تو کدے نہ اداس ہوواں لکھیا جاواں لکھیا جاواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ مینوں لئی نہ پھرو لاہور دے بازاراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ میرے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ پاک دے اندر تشریف فرمانے سیدنا عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے لوگو میرے آقا مدنی سرکار نے مدینہ پاک دے اندر سب تو پہلا جڑا بیان کیتا سب تو پہلے جڑا خطبہ ارشاد فرمایا سب تو پہلے جڑی تقریر میرے آقا مدنی سرکار نے بیان فرمائی اللہ اکبر اللہ نوجوانوں ایہو تقریر سنا کہ میں بات نو ختم کرانگا میرے آقا مدنی سرکار نے 4 چیزاں بیان کیتیاں سارے بولو کنیاں چیزاں 4 چیزاں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا آقا فرماندے نے صحابیو جیڑا بندہ اینا 4 چیزاں تے عمل کر لوے گا یہ 4 چیزاں اپنا لوے گا بڑی سلامتی دے نال اللہ دی جنت اندر داخل ہو جاوے گا تسی بھی جانا ہے جنت دل کردہ ہے نا او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ ہمیشہ جوانی پنی ہوئی مچھلی دی پہلی مہمانی او جنت جدے وچ ہے لاچار کوئی نہیں او جنت جدے وچ ہے بیمار کوئی نہیں او جنت جدے وچ معطر نے خوراں او جنت جدے وچ نے مٹھیاں کھجوراں او جنت جدے وچ سونے چاندی دے برتن نصیب والے سبحان اللہ برتن او جنت جدے وچ زمردی زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے گویا عیش و عشرت دے دریا بہے نے جڑے جڑے جنت جانا چاہتے نے اچھی بولو سبحان اللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا 4 عمل اپنا لو اللہ پاک دی جنت اندر بڑی سلامتی دے نال داخل ہو جاؤ گے میں اللہ کو دعا کرنا مالکا اسی بڑے گناہگاراں اسی بڑے سیاکاراں اسی بڑے خطاکاراں اللہ ساڈا نام اونا خوش نصیب لوگاں دے اندر شامل فرما دے جنہاں نو تو بغیر حساب تو ہی جنت دا مالک بنا دے گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا یا ایوہ الناس افشو السلام حضور فرماندے نے لوگو پہلے نمبر تے سلام نو عام کرو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اوہ نوجوانوں اس جملے نو اپنا معمول بنا لو آج تو بعد گڈ مورننگ نہیں آکھنا آج تو بعد گڈ نائٹ نہیں آکھنا آج تو بعد ہیلو ہیلو ہائے ہائے تے بائے بائے نہیں آکھنا بلکہ السلام علیکم نو اپنا لو تو ایک دفعہ بولے گا السلام علیکم 10 نیکیاں تیرے نامہ اعمال اندر تو بولے گا ورحمت اللہ 20 نیکیاں تیرے نامہ اعمال اندر تو بولے گا وبرکاتہ 30 نیکیاں اللہ پاک تیرے نامہ اعمال اندر درج فرما دے گا ایک اور حدیث
حدیث دا مفہوم بیان کراں میرے آقا مدنی سرکار نے فرمایا جدو بندہ السلام علیکم بولے دلاں دے اندر محبتاں پیدا ہو جاندیاں نے السلام علیکم دی برکت دے نال دلاں دیاں نفرتاں ختم ہو جاندیاں نے میرے آقا مدنی سرکار نے فرمایا جدو دلاں دے اندر محبت آ جاوے پھر بندہ مومن بن جاندا ہے جدو مومن بن جاندا ہے پھر اللہ دی جنت دے داخل دا اللہ دی جنت اندر داخل ہونے دا حقدار بن جاندا ہے لا تدخلون الجنت حتی تؤمنوا ولا تؤمنوا حتی تحابوا سلام نو اپناؤ رب ذوالجلال والاکرام فرماندے نے وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا جدو تینوں کوئی تحفہ پیش کرے مفسرین سائد دے اندر السلام علیکم میں لکھے آئے اگر کوئی تینوں تحفہ پیش کرے السلام علیکم تو ان دے نالو بہتر تحفہ پیش کر السلام علیکم ورحمت اللہ کی اگر کوئی تینوں تحفہ پیش کرے السلام علیکم ورحمت اللہ کی تو ان دے نالو بہتر تے اچھا تحفہ پیش کر وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ اوہ نوجوانوں اے رب دے قرآن دے فیصلے نے اے اللہ دے قرآن دیاں ایتاں نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے سلام نو عام کرو سلام نو عام کرو السلام قبل الکلامی ہر گفتگو تو پہلے السلام علیکم گھر جان تو پہلے السلام علیکم دکان تے آؤ السلام علیکم مسجد اندر آؤ السلام علیکم اللہ اکبر اللہ اس جملے دی برکت دے نال اللہ پاک دلان دے اندر محبتاں پیدا فرما دے گا نفرتاں ختم کر دے گا دوسرے نمبر تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا آقا فرما دے نے صحابیوں اطعموا الطعام کھانا کھلایا کرو کی کرنا ہے کھانے کھلاؤ دعوتاں کرو اپنے رشتہ داراں دی دعوت کرو اپنے دوستاں بیلیاں دی دعوت کرو ماڑیاں دی دعوت کرو غریباں دی دعوت کرو مسکیناں دی دعوت کرو دعوت طعام حضور فرماندے نے اطعموا الطعام دوسرے نمبر بھوکھیاں نو کھانا کھلانا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ اے نوجوانوں آؤ اسی اللہ دے قرآن کو لو پوچھ لئیے اللہ سونیا اے توحید پورا دے رہنے والے اے مسجد اقصی دے اندر بیٹھے ہوئے لوگ پوچھ دینے اے کھانا کنہ نو کھلائیے اللہ دا قرآن بولیا اللہ فرما دینے لا يَسْتَطِيعُونَ ضَرْبًا فِي الْأَرْضِ يَحْسَبُهُمُ الجاہل اغنیاء من التعفف تعرفهم بسیماهم لا يسألون الناس الخافا پہلے نمبر تے اللہ پاک نے بیان فرمایا ایسے لوگ جنہاں نو جاہل بندہ غنی سمجھدا ہے جنہاں نو جاہل بندہ مالدار سمجھدا ہے تے حقدار لیکن وہ ظاہر نہیں کران دے اپنی مسکینی نو ظاہر نہیں کر دے اپنی غربت نو ظاہر نہیں کر دے اپنی فقیری نو ظاہر نہیں کر دے ایسے لوگ تلاش کرو ایسے لوگ تلاش کرو ایسے لوگاں نو کھانا کھلاو اللہ کو اکبر اللہ نوجوانوں میرے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا آقا فرما دینے صحابیوں کچھ بندے ایسے بھی اللہ دے دربار اندر آنگے خفیہ طور تے اللہ دے راستے دے اندر مال خرچ کرنے والے صدقہ خیرات کرنے والے غریباں دے نال ماڑیاں دے نال اللہ اکبر اللہ تعاون کرنے والے اللہ دے دربار دے اندر آنگے سجے ہاتھ دے نال اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے کھبے نو خبراں کوئی نہیں انج خفیہ طریقے دے نال ماڑیاں دے نال غریباں دے نال اللہ اکبر اللہ تعاون کرنے والا بندہ جدو رب دے دربار اندر آوے گا لوگ بڑے پریشان نے ننگے پاؤں ننگے جسم اللہ دے دربار اندر محشر دے میدان اندر لوگ بڑے پریشان نے اے خفیہ طور تے صدقے کرنے والا اے اپنے رشتہ داراں دیاں دعوتاں کرنے والا اے غریباں تے یتیماں نو کھانے کھلانے والا
خفیہ طور تے ماڑیاں دے گھر دے اندر راشن دے کے آنے والا جدو اللہ دے دربار اندر آوے گا اللہ پاک اس بندے نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دے گا اللہ پاک نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دے گا ایسے لوگ تلاش کرو اللہ دا قرآن بیان پیا کر دائے یحسبہم الجاہل اغنیاء من التعفف ہے حقدار لیکن ظاہر نہیں کرتا منگدہ کوئی نہیں تے دوسرے نمبر تے فرمایا ایسے لوگاں نو دیو جیڑے چمڑ کے سوال نہیں کر دے کئی بندے تے چمٹ ہی جان دے نہیں یقین جان حضور نے فرمایا جڑے اس طرح ایک کاروبار بنا لیندے نا جان بوجھ کے ہٹے کٹے مانگ دے پھردے نے روزے قیامت جدوں اللہ دے دربار اندر آون گے انہاں دے چہرے تے ماس ہی کوئی نہیں ہوئی ایڈی ڈراؤنی شکل لے کے اللہ دے دربار اندر آن اے مال دی حص تے لالچ ہی ایسی ہے اللہ پاک سانو محفوظ فرمائے اللہ جنہ دیتا ہی شکر ہے تیرا سانو شکر کرن دی توفیق عطا فرمائے تے فرمایا لا یسألون الناس الحافا جڑے لوگاں کو چمٹ کے سوال نہیں کر دے مینوں دے دیو میں مر گیا میں کھپ گیا میرے بچے بھوکے میں کرایہ دینا ہے یہ ہو گیا وہ ہو گیا جڑے چمٹ کے سوال نہیں نہ کر دے انہاں نوں دیو حقدار نے لیکن غیرت مند نے حقدار نے ایمان والے نے وہ نہیں مانگ دے ہاتھ نہیں پھلان دے تلاش کر پہلے اپنے رشتہ داراں وچ ویکھ صلہ رحمی اگے ہی قاری صاحب کہہ رہا سی ایک بندہ پہ کہندا سی کہ رشتہ داراں نوں بھی بھلا فطرانہ دے لینا تے میں کیا کیوں نہیں دینا پہلا حق ہی رشتہ داراں دا پاویں صدقہ زکات فرضی ہے صدقہ پاویں نفلی ہے پہلا حق رشتہ دار دا اگر وہ حقدار ہے تے مستحق ہے حضور نے فرمایا مسکین نو صدقہ دئیے نا تے صرف صدقے دا ثواب ملدا ہے مسکین نو صدقہ دئیے تے صرف صدقے دا ثواب ملدا ہے تے جے رشتہ دار نو دئیے تے صدقے دا بھی ملدا ہے تے صلہ رحمی دا بھی ملدا ہے ڈبل اجر اللہ پاک عطا فرما دے اللہ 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 میں قربان جاواں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا تیسرے نمبر تے میرے آقا مدنی سرکار فرماندے نے واسین الارحام میرے آقا فرماندے نے صحابیوں رشتیاں نو ملایا کرو صلہ رحمی کریا کرو قطع تعلقیاں نہ کریا کرو لڑائیاں تے جھگڑے نہ کریا کرو نفرتاں تے دشمنیاں نو نہیں پالنا اللہ اکبر اللہ کتنے ایسے لوگ نے کئی سال گزر گئے کئی مہینے گزر گئے اپنے پراواں دے نال نہیں بول دے اپنی ماواں دے نال نہیں بول دے اپنے باپ دے نال نہیں بول دے اپنے ویراں دے نال نہیں بول دے اپنی بہناں دے نال نہیں بول دے نہ میرے پیارے آجا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لے میرے آقا نے فرمایا واسین الارحام رشتیاں نو ملاو صلہ رحمی دا عمل اپنا لو اوے نوجوانوں صلہ رحمی دا پہلا حقدار ماں تے باپ نے صلہ رحمی دے پہلے حقدار ماں تے باپ نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک پروانہ آ گیا تے آ کر کے عرض کردہ سونیا حسن سلوک دا سب تو پہلے سب تو زیادہ میرے رشتہ داراں دے اندر حسن سلوک دا حقدار کون ہے میرے آقا نے فرمایا تیری ماں دوسرے نمبر تے فرمایا تیری ماں تیسرے نمبر تے فرمایا تیری ماں چوتھے نمبر تے فرمایا تیرا باپ پھر میرے آقا نے فرمایا والاقرب فالاقرب ہون باقی تیرے رشتہ دار بھی حقدار نے سب تو پہلے ماں دا ذکر کیتا اپنی ماں دی قدر کر لو اپنی ماں دے نال صلح کر لو اوے نوجوانوں ایس مجمع دے اندر اگر کوئی ماں دا نافرمان بیٹھا ہے ہنے ہی اٹھ کے چلا جاوے جا کے اپنی ماں دے کولوں معافیاں مانگ لوے اللہ اکبر اللہ کیونکہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اگر ماں راضی ہے تے رب راضی ہے اگر ماں نو دکھ دیوے گا تے رب نے بھی راضی نہیں ہونا اللہ اکبر اللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم میدان جہاد واسطے جا رہے نے جنگ دے واسطے جا رہے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں فوجاں تیار نے صحابہ کرام جہاد واسطے جا رہے نے ایک پروانہ آگے عرض کر
ہے سونیا میں بھی جہاد تے جانا ہے، میں بھی میدان جہاد دے اندر قتال کرنا چاہنا، شہادت حاصل کرنا چاہنا۔ میرے آقا مدنی سرکار نے پہلا سوال کی تھا، میرے آقا فرماندے نے بیلیا ماں زندہ ہی کہ نہیں زندہ؟ تے کہنے لگا سونیا ماں تے زندہ ہے۔ حضور نو کتنا فکر ہے، ساڑھے لے ہون کوئی ہوندے تو انہاں کہنا جانا ہے جہاد تے چل تو اگے لاگ تین تا ٹائم نال شہید کروائیے۔ حضور نے فرمایا ماں زندہ ہی؟ جی آقا ماں تے زندہ ہے۔ فرمایا جا خدمت کر، تو جہاد تے نہیں جانا؟ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع کیتا۔ تھوڑی دیر بعد پھر آیا، آ کر کے عرض کردہ سونیا میرا بھی دل کردہ میں جہاد پہ جاواں۔ میرے آقا نے فرمایا اپنی ماں دیاں خدمتاں کر۔ پھر تیسری مرتبہ آیا تے آ کر کے عرض کردہ سونیا میرا دل کردہ میں میدان جہاد دے اندر اتراں، میں اللہ دے راستے دے اندر شہید کر دیتا جاواں، مینوں تیراں دے زخم لگن، مینوں تلواراں دے پھٹ وجن، میں اللہ دے راستے دے اندر شہید ہو جاواں، شہید ہو کے اللہ دی جنت دا وارث بن جاواں۔ میرے آقا مدنی سرکار فرماندے نے بیلیا اگر مسئلہ جنت دا ہے، اگر تو جنت دا طالب ہے، جا اپنی ماں دی خدمت کر، تیری جنت اللہ نے تیرے ماں دے پیران دے تھلے رکھ چھڑی۔ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں، ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں نے جس دیاں چھاواں، در در دکے پین انہوں مر جان جنہ دیاں ماواں، اوہ ماواں والے ماواں دے ول سو سو لاڈ لے جاون تے رو کر مریاں ماواں والے آپ ہی چپ کر جاون تے ماواں والے گودی لیٹن مل آئے خوشی خزانہ، ماواں باج یتیماں تائیں سارا جگ بگان۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا جس بندے نو اے بات خوش کر دیئے ان دا کاروبار بھی ٹھیک چلے، انہوں اللہ پاک برکتاں والا رزق عطا فرماوے، انہوں اللہ پاک لمبی عمر عطا فرماوے، خوشیاں والی زندگی نصیب فرماوے۔ من سرہو ان یمد لہو فی عمرہ ویزاد فی رزقہ، میرے آقا نے فرمایا فلیبر والدیہ ولیصل رحمہ، سب تو پہلے اپنی امی تے ابو دی خدمت کرے، دوسرے نمبر تے فرمایا صلہ رحمی کرے، اپنے رشتہ داراں دا خیال کرے، اپنے رشتہ داراں دا خیال کرے، ناراضگیاں نو ختم کر دے وے، کوئی تیرے نال چنگا بولے یا بندہ بولے، کوئی تیرے نال اچھا رویہ اختیار کرے یا برا رویہ اختیار کرے، تیرا کام بندا ہے ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کا انہو ولی حمید۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا لیس الواصل بالمکافی، بدلے دا تعلق نبھان والا بندہ صلہ رحمی نہیں کرتا، اسی بدلے دی رشتہ داری نبھانے ہیں، عدلے کا بدلہ، بھئی تو بلایا ہے تے میں بھی بلاواں گا، تو آیا ہے تے میں بھی آواں گا، تو نہیں آیا تے میں بھی نہیں آونا، تو چھاڑ دیتا ہے تے اسی بھی چھاڑ دیتا ہے، سانو کی تیری کان اسی تے پہی مرن جیون ختم کر دینے، تو میرے لی مریا تے میں تیرے لی مریا، چھوٹی چھوٹی گالت نکیاں لڑائیاں نکے جھگڑے تے انج اسی مرن جیون ختم کر دیتے۔ میرے آقا نے فرمایا اے نہیں صلہ رحمی،
بھی انہیں تینوں بلایا کہ ہن تو بھی بلایا وہ ہس کے بلاندا ہے تے تو بھی بلا لیا جے نہیں بلاندا تے نہیں بلایا اے صلہ رحمی نہیں دی حضور نے فرمایا ہے تیرے نال کوئی برا کرے تو چنگا کر اے صلہ رحمی ہے اینج دی صلہ رحم ایک بندہ آ گیا میرے آقا دے کول آ کر کے عرض کردا سونے ہاں میرے رشتہ دار بڑا تنگ کر دینے میں تو ہمیشہ ہی اچھی سوچ رکھنا چنگی نیت رکھنا میں خیر خائی دی گل کرنا میں خیر دا کلمہ ہی بولنا میں کوئی چنگی گل کرنا بہتر ہی کوئی فیصلہ کرنا اپنے رشتہ داراں دے حق اندر حضور جدوں بھی کر دینے کوئی پیڑی گل ہی کر دینے دل ہی دکھان دینے ہر ویلے تکلیف دین والی ہی گلاں کر دینے میرے آقا نے فرمایا اگر تو واقعی ایویں کردا پیا جویں تو گل کردا پیا نا تے پھر تے تو انہاں دے منہاں دے اندر گرم راکھ مٹی ڈال کے انہاں دے منہاں نوں بند کر دی انج منہ بند کرو انہاں گالاں کڈ کے نہیں لڑائیاں کر کے نہیں تھانے تے کچہریاں اندر بھیج کے نہیں نیکی کر کے انہاں دے منہ بند کرو میرے آقا مدنی سرکار نے فرمایا جتنی دیر تک تو اے عمل کردا رہے گا اللہ دی طرفوں ایک فرشتہ تیری مدد دے واسطے تیار رہے گا تیرے نال رب دے فرشتے کھڑے نے جے تو نیکی دے راستے تے کھڑا ہے جے تو صلہ رحمی دے پلیٹ فارم تے کھڑا ہے تے پھر رب دے فرشتے تیرے نال کھڑے نے تینوں کچھ بھی ہو سکدا اللہ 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 میں قربان جاواں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اوے مسلمانوں انہاں رشتیاں دی قدر کر لو جدوں اے رشتے ٹوٹ جان گے جدوں جدائیاں پہ جان گیاں جدوں ہمیشہ ہمیشہ واسطے ماں دنیا تو چلی جاوے گی باپ دنیا تو چلا جاوے گا ویر دنیا تو چلے جان گے بہناں دنیا تو چلیاں جان گیاں رشتہ دار دنیا تو چلے جان گے ہمسائے تے گوانڈی دنیا تو چلے جان گے پھر قدرہ پہن گیاں پھر احساس ہوئے گا پھر ماں دی منجی دے نال بیٹھ کے پھر ماں دی منجی دا پاوا پڑھ کے رون دا کوئی فائدہ حاصل نہیں ہوئے گا پھر باپ دی میت تے رون دا کوئی فائدہ حاصل نہیں ہوئے گا اللہ اکبر اللہ انہاں رشتیاں دی آج قدر کر لئیے انہاں رشتیاں دا آج احترام کر لئیے جی میں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رشتیاں نو نبایا جی میں میرے نبی دے صحابہ نے رشتیاں نو نبایا اللہ اکبر اللہ تے بابا جی محمد بخش رحمہ اللہ انہاں رشتیاں دی قدر اندر بڑی پیاری گل کر دینے بابا جی فرما دینے باپ مرے تے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی تے باپ مرے تے سر ننگا ہووے ویر مرن ویڑا ویلا باپ مرے تا محمد بخشا مک جاندہ جے میلا تے ویر ویران دے دردی خون دے ویر ویران دیاں باواں باپ سران دے ہے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے اچیاں لمیاں ٹالیاں نے ٹھنڈیاں جنہاں دیاں چھاواں ہر ایک شے بازاروں لب دے پر نہیں لب دیاں جے ماواں تے نہ کر بندیا میری میری نہ میری نہ تیری اے 4 دناں دا میلا ہی سجنا پھر مٹی دی تیری تے صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہارا صدا نہ ماپے حسن جوانی صدا نہ صحبت یارا لے او یار تے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبرہ سجن جنہ دے ہے موت نے مارے
اوتے تک تک رون دے قبران لے او یار پھر آخری فیصلہ ہی ہونا ہے لے او یار حوالے رب دے تے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے کیوں جی دوبارہ ملنا ہے نا تے اسی اللہ کو دعا کریے کوشش بھی کریے کہ زندگی انج دی گزاریے کر صاحب دوبارہ جدو ملاقات ہونی نا رب دے دربار اندر کم از کم یار اسی آپس دے اندر ایک دوسرے نال ناراض تے نہ ہوئی جی اتھوں تک ناراضگیاں پہنچ گئیاں نا پھر کام نہیں جب بننا کم خراب ہو جانا دنیا دے اندر ختم کر لیے ناراضگیاں ناراضگی ہو جاندی اندے چ کوئی شک نہیں حضور دا بڑا پیارا صحابی سیدنا ابو بکر صدیق سارے بولو رضی اللہ مصطح بن اساسہ جدو سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نا تے بہتان لگ گیا نا تے وہ بھی بڑا اگے اگے سان تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ خالہ زاد پین دے پتر سان تے غریب سن مسکین سن صدیق اکبر رضی اللہ تعالیٰ نا انہاں دا ایک وظیفہ مقرر کی ساس انہاں نو راشن دیندے سی ہر مہینے جنہ بھی اللہ پاک نے توفیق دیتی جدو سیدہ عائشہ تے بہتان لایا تے حضور دے اس یار نے راشن دینا بند کر دیتا یعنی قطع تعلقی کی تھی نا تے اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ تسی قسمہ پہ کھاندے ہو کہ آج تو بعد انہاں کچھ دینا نہیں اللہ پاک نے تے بڑا پیارا سوال کیتا ہے اللہ فرماندے نے اَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ اوہ دنیا والے ہو کیا تسی پسند کر دیو کہ اللہ پاک تو انہوں معاف کر دے آخری گلہ کیا تسی پسند کر دیو کہ اللہ پاک تو انہوں ہر بندہ پسند کرتا ہے ہر بندہ کہے گا سورہ نور پائی جان رب دا قرآن ہے الا تحبون ان یغفر اللہ لکم کیا تم پسند کرتے ہو کہ اللہ تمہیں معاف کر دے ہاں ہاں اللہ ہم پسند کرتے ہیں ہر مسلمان ہر بندہ ہر مومن ہر اللہ والا ہر توحید والا ہر نمازی ہر حاجی ہر اللہ کا نیک بندہ یہ کہے گا جی اللہ اسی پسند کرنے ہیں کہ تو سانو معاف کر دے میں کہ اللہ فرماتے نے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا تسی بھی پھر معاف کر دیو تے میں تو انہوں معاف کر دے آپ تے تسی معاف کر دے نہیں معافی والے پاسے آندے ہی نہیں ہون بس ہون ختم ہوگی کہانی ہون مٹی پہ گئی ہے بس ہوگی ہون تیرا اپنا دل اتنا سخت ہے کہ تو ایک چھوٹی جی گالے تو معافی دینے واسطے تیار نہیں اور دوسرے پاسے تو کہنا ہے میں بڑیاں عیاشیاں بدماشیاں بھی کراں اور روز قیامت اللہ دی رحمت میرے تے انج سایہ کرے اور میں جنت دے اندر داخل ہو جاواں ایتھے معافیاں کر لوگاں نو معاف کر اللہ پاک تینوں معاف کرے کیوں جی کرو گے معاف رب نال وعدہ کر لئیے حدیث پاک سناواں بڑی پیاری بڑی خوبصورت بات ہے انج کر کے نا حدیث اندر آندا ہے رحم رشتہ داری نو رشتے نو کہندے نے رحم اللہ نے فرمایا ہے اینو میں اپنے نام دے وچوں کڈیا ہے اللہ دا نام ہے رحمان تے رحمان دے وچوں اللہ نے کڈیا ہے رحم رشتہ فرمایا جڑا اینو توڑے گا میں انہوں توڑ دے جڑا اینو جوڑے گا میں انہوں اپنے نال جوڑ لواں یہ اللہ فرما رہا ہے رشتہ نہ انج کر کے اللہ دے عرش دے نال لٹکیا ہویا رحم تے عرض کیتی اللہ تو میں نے بنا تے دیتا ہے تیرے بندے تا میں نے توڑن گے یہ تا میرا برا حال کر دیں گے یہ تا بڑے جدائیاں پا دیں گے اللہ نے فرمایا پریشان نہیں ہونا جڑا تینوں جوڑے گا میں ان دے نال جوڑ جاواں گا جڑا تینوں توڑے گا میں انہوں اپنے تو ہی جدا کر دیواں گا کٹ کے رکھ دیواں اس تو وڈی کوئی گل ہو سکتی اسی اس معاملے اندر بڑے پیچھے ہیں اللہ کو دعا ہے اللہ پاک سانو صلہ رحمی کرنے دی توفیق عطا فرمائے آخری بات عرض کران تے بات نو ختم کران میرے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں میرے آقا مدنی سرکار نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ اے میرے صحابہ جدو رات نو لوگ سو جاندے نے جدو سارا پنڈ سو جاندہ ہے جدو عزیز و اقارب رشتہ دار ماں بہن بیٹی سارے گھر دے افراد سو جاندے نے رات دیاں تاریکیاں دے اندر رات دیاں تنہائیاں دے اندر رات دے اندھیریاں دے اندر سردیاں دے ٹھنڈے پانیاں دے اندر سردیاں دے ٹھنڈیاں ہواواں دے اندر
اندر گرمیاں دیاں تیز ہواواں دے اندر تو انج کر کے رات دے ویلے اٹھے تے پانیاں دے نال وضو کر کے اللہ دے دربار دے اندر آ کے سجدے کرے گا اللہ دے حضور نماز پڑھے گا میرے آقا مدنی سرکار نے فرمایا اے چار کام تسی کرنے نے میرے آقا مدنی سرکار نے فرمایا افش السلام سلام نو عام کرنا اطعم الطعام بھکھیاں نو کھانا کھلانا وصل الارحام رشتیاں نو ملانا وصلو باللیل والناس نیام جدو رات نو لوگ سو جاندے نے اس ویلے اٹھ کے اللہ دے حضور نمازاں پڑھنا تدخل الجنت بالسلام تسی سارے سلامتی دے نال امن دے نال بغیر کسے قسم دے خوف اور خطرے تو اللہ دی جنت اندر داخل ہو جاؤ اللہ کو دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اللہ سانو انہاں بابرکت گھڑیاں دے اندر معاف فرمائے اس مہینے دی برکت دے نال اس رات دی برکت دے نال انہاں روزیاں دی برکت دے نال سحریاں افطاریاں دی برکت دے نال اللہ ساڈے گناہاں تے معافیاں دے قلم پھیرے اور ہمیشہ ہمیشہ واسطے سانو توبہ طیب رہن دی توفیق عطا فرمائے پاکیزہ خوبصورت نیکی والی تقوی والی زندگی گزارنے دی توفیق عطا فرمائے صلہ رحمی والا عمل اپنانے دی توفیق عطا فرمائے مسافران دعا کیتی ہے چند جملے بولے نے اللہ پاک کو دعا ہے اللہ پاک میری حاضری تو اڈی حاضری قبول فرمائے اور میں دعا کرنا جویں اللہ نے سانو ایتھے حاضر کیتا ہے سانو مدینے دیاں مکے دیاں حاضری نصیب فرمائے اسی طرح اللہ پاک سانو سارے جنت دے اندر بھی انج مجمع لان دی توفیق عطا فرمائے نبیاں دا ساتھ نصیب فرمائے صحابہ دا ساتھ نصیب فرمائے اپنے دیدار دی سعادت نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین حکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم یا رب لک الحمد کما ينبغی لوجهک ولعظیم سلطانک لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملک وله الحمد وهو على كل شيء قدیر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا تحب العفو فاعف عنا اللهم اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولجميع المسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أذل الشرك والمشركين اللهم انصر المسلمين في كل مكان اللهم ارحم المسلمين في كل مكان اللهم أهلك اليهود والهنود والنصارى اللهم أهلك اليهود والهنود والنصارى اللهم انصر المسلمين في فلسطين اللهم ارحم المسلمين في كشمير اللهم ارحم المسلمين في كل مكان اللهم ارحم المسلمين في باكستان اللهم انصر المجاهدين في كل مكان اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا وأصلح ذات بيننا اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ونعوذ بك من عذاب القبر ومن عذاب النار اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمات أذهب البأس رب الناس واشف
اشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اشف كل مريض اللهم اشف كل مريض اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ارحمهما كما ربيانا صغيرا توفنا مسلما وألحقنا بالصالحين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وآل بيته وأتباعه أجمعين برحمتك يا أرحم الراحمين